بڑی محبت دے نال پیارے پیغمبر علیہ السلام دی شان عظمت و رفعت دے حوالے دے نال دو اشعار پیش کرانگا۔ یقیناً نبی علیہ السلام دی مدح سرائی اندر کوئی شعر پڑھیا جائے تو او دے اتے کی کہنا چاہیے ہے؟ بولو تے صحیح، ٹھنڈ ہے وے لیکن اندر ماشاءاللہ نہیں گئے، ذرا کہو ہاں کی آکھنا ہے؟ بڑی محبت دے نال آمینہ دے لال پایا وکھرا انعام، بن گیا سارے رسولاں دا امام۔ جنوں کالی کملی والے نال پیار ذرا بیدار ہو کے سجا چک کے کہو سبحان اللہ۔ آمینہ دے لال پایا وکھرا انعام، بن گیا سارے رسولاں دا امام۔ آمینہ دے لال پایا وکھرا انعام، بن گیا سارے رسولاں دا امام۔ سادیاں حلیمہ جدوں جولی وچ پایا ہے، سادیاں حلیمہ جدوں جولی وچ پایا ہے، کہندی ایسا لال کسے جمعیا نہ جایا ہے۔ اور کڈی سونی صورت دی، کڈی سونی صورت دی، اور کڈی سونی صورت دی، کڈا سونا نام، بن گیا سارے رسولاں دا امام۔ میں قربان جاواں نام کڈا سونا ہے، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ کڈی سونی صورت دی، کڈا سونا نام، بن گیا سارے رسولاں دا امام۔ آمینہ دے لال پایا وکھرا انعام، بن گیا سارے رسولاں دا امام۔ اور مدنی دے ہاسیاں تو چن شرماوندا اے، مدنی دے ہاسیاں تو چن شرماوندا اے، سونیاں اداواں تو واری واری جاندا اے۔ تے رج رج ویکھیا، رج رج ویکھیا صحابہ کرام، بن گیا سارے رسولاں دا امام۔ آمینہ دے لال پایا وکھرا انعام، بن گیا سارے رسولاں دا امام۔ اور کیتے سونا پتھراں نو کلمہ پڑھاوندا اے، کیتے سونا پتھراں نو کلمہ پڑھاوندا اے، کیتے سونا پتھراں نو کلمہ پڑھاوندا اے، کیتے او اشارے نال چن نو گراندا اے۔ تے کامیاب ہویا جیڑا، اوے کامیاب ہویا جیڑا بنیا غلام، بن گیا سارے رسولاں دا امام۔ آمینہ دے لال پایا وکھرا انعام، بن گیا سارے رسولاں دا امام۔ آمینہ دے لال پایا وکھرا انعام، بن گیا سارے رسولاں دا امام۔ مکے مدینے دے حوالے نال دو اشعار، کیوں جی سارے جانا ہے مکے؟ ہاتھ چکو حضرہ، سارے چکو۔ مدینے بھی جانا ہے، اللہ سارے انہوں لے جائے، آمین کہہ دیو۔ مدینے دیاں گلیاں شاعر نے اپنے انداز اندر محبت دا اظہار کیتا، کہندا ہے نی تسی کیڈیاں قسمتاں والیاں جے، سونے شہر مدینے دیو گلیو۔ نی تسی کیڈیاں قسمتاں والیاں جے، سونے شہر مدینے دیو گلیو۔ نی تسی کیڈیاں قسمتاں والیاں جے، سونے شہر مدینے دیو گلیو۔ جیڑی گلی وچوں لنگ جاندا پیارا سی، جیڑی گلی وچوں لنگ جاندا پیارا سی، میں کوٹھ دا محلہ سارا سی، جیڑی گلی وچوں لنگ جاندا پیارا سی۔ روایت کریندا ہے جابر سہارا، میں ایک راتی ڈٹھا محمد پیارا، چنو چودویں سی تے کوئی کوئی ستارہ، میں دوہانو ویکھاں دوبارہ دوبارہ، خدا دی قسم چن مدہم دسایا، محمد دا چہرہ سونا نظری آیا۔ اور جڑے
جیڑی گلی وچوں لنگ جاندا پیارا سی میں کو اٹھدا محلہ سارا سی نی تسی اس خوشبو دیا مسیاں ہویا تسی اس خوشبو دیا مسیاں ہویا امبر کستوری دیو ڈلیو نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو توجہ سونا ہر حالت وچ پھبدا سی سونا ہر حالت وچ سجدا سی بڑا رب نو پیارا لگدا سی بڑا رب نو انوکھا لگدا سی او ٹردا بڑا ہی پھبدا سی او ٹردا بڑا ہی سجدا سی او دے موڑے دے پاسے ویکھن لئی او دے موڑے دے پاسے ویکھن لئی تسا موڑ موڑے ول ول ولیوں نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں تو جو کہ سوچ بول دی تے خیال بول دائے سوچ بول دی تے خیال بول دائے ہر جگہ رب دا کمال بول دائے ہر جگہ رب دا کمال بول دائے عرض و سما دی سجاوٹاں دے اندر مدنی دا حسن و جمال بول دائے اے عرض و سما دی سجاوٹاں دے اندر مدنی دا حسن و جمال بول دائے جتھے جتھے عمر تے صدیق بول دینے صدا اتھے گفر دے زوال بول دائے جتھے جتھے عمر تے صدیق بول دینے جتھے جتھے عمر تے صدیق بول دینے صدا اتھے گفر دے زوال بول دائے صدا اتھے گفر دے زوال بول دائے تو جو پیار کدے دلاں وچ چھپے آنی دوستو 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 کعبے اتے چڑھ کے بلال بول دائے